تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ بنے ودے آں حرص دے مگر جہاں تے، اساں رب دی شان نوں بھل گئے۔ او جیہڑا جگ تے آن کے نبیاں دسیا اے، اساں اس فرمان نوں بھل گئے۔ اور وِن منگیاں جیہڑا روزی دیندا اے، اساں اس نگہبان نوں بھل گئے۔ بدبختی تائیں ساڈے مگر سجاد اے، ہاں جدن قرآن نوں بھل گئے۔ مہربانی، مہربانی، بہت شکریہ۔ دوستو، کہ لجپال گھرانہ پنج تن دا، کئی آن کے چٹ پٹ لائے ویندن۔ او کئی پا گئے وچ ازمائشاں دے، کئی پورے کت کت لائے ویندن۔ اور لجپال سجاد نہیں دیندیاں تھکدے، کئی آن کے وت وت لائے ویندن۔ جیندے لیکھ اچ ہک وی نہ لکھیا، او آن کے ست ست لائے ویندن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جناب بھائی گوہر صاحب، جناب ملک نیاز صاحب، کہ اتھے کدی نہیں سُر دیاں فصلاں جمیاں، جس بھوئیں چ تراڑے ہوندن۔ اتھے کدی نہیں سُر دیاں فصلاں جمیاں، راجہ ظہور صاحب، جس بھوئیں چ تراڑے ہوندن۔ گھٹ لگدے اکھیں دیاں پٹیاں ہوندن، ساہ ہاں دے ساڑے ہوندن۔ اور کم زلفاں نال سجاد قریشی، حاجی صاحب، کم زلفاں نال سجاد قریشی وت کدن گزارے ہوندن۔ بندے دسن دے دانے وینے لگدن، پر نیت دے ماڑے ہوندن۔ مہربانی، بہت مہربانی۔ دوستو، کہ بندہ ہک ادھ مخلص سنگت اچ رکھ، یار سارے شہر دی کیہڑی لوڑ ای؟ ہن اچیاں ٹبیاں جھلیاں نی، نیویں تھار دی کیہڑی لوڑ ای؟ اور کجھ نرمی سجن سجاد دا کر، ایڈے قہر دی کیہڑی لوڑ ای؟ یار میں جو گڑ دے کھادیاں مر ونجنا اے، مڑ زہر دی کیہڑی لوڑ ای؟ بہت مہربانی، شکریہ۔ دوستو، کہ دلا تینوں ساہ سمجھایا ہا، سانگا ڈاڈھیاں نال توں گڈھ نہیں۔ بہوں دور ای منزل الفت دی، تیتھوں کملیا ہوونا پدھ نہیں۔ اور کجھ ٹرن the چھوڑ سجاد نوں جگ تے، اج لانہہ سنگتاں دی ودھ نہیں۔ جیویں نبھدی ای ہن یار نبھا، وچوں نکتے چینیاں کڈھ نہیں۔ بہت شکریہ۔ اور وِن جرموں رُس کے وگ گیاں دے، ساتھوں کدے کوئی مگر بھجیندا اے۔ اس بشر دی زندگی مُل دی ہوئی، جیہڑا کہیں دی آس تے جیندا اے۔ اور ہن بہوں ارمان سجاد نوں لگدا اے، جو ایہہ جدن اکھان سنیندا اے، وچوں دیگ دے چاول چکھنا ہوندا اے، ساری کھادیاں کدن رجیندا اے۔ والسلام۔